السلام علیکم جی۔ لو جی، اج میں تہانوں سنان لگا کہ رانجھا ونڈالے گیا۔ ونڈالے وچ رانجھا گیا، اوتھے جا کے کی ویکھیا؟ رانجھا یار ونڈالے دے وچ پہنچا، اوتھے اک مسیت سی وہابیاں دی۔ رانجھا یار ونڈالے دے وچ پہنچا، اوتھے اک مسیت سی وہابیاں دی۔ سدھا گیا امام دے گھر ولے، مسجد جان لئی لوڑ سی چابیاں دی۔ سدھا گیا امام دے گھر ولے، مسجد جان لئی لوڑ سی چابیاں دی۔ جتی چور نہیں دسدا کوئی ایتھے، راکھی کی کرنی گرگابیاں دی۔ جتی چور کوئی دسدا نہیں ایتھے، راکھی کرنی اے کی گرگابیاں دی۔ لشکر طیبہ دا نت تیار ایتھے، بنی ہوئی جو فوج صحابیاں دی۔ لشکر طیبہ دا نت تیار ایتھے، بنی ہوئی جو فوج صحابیاں دی۔ بانگاں با صلوٰۃ ہی کہن اوتھے، گنتی اٹھ تک کرن ترابیاں دی۔ بانگاں با صلوٰۃ ہی کہن اوتھے، تے گنتی اٹھ تک کرن ترابیاں دی۔ گٹے ننگے، شلوار ہے تاں ٹنگی، داڑھی وڈی سی بہت نوابیاں دی۔ گٹے ننگے، شلوار ہے تاں ٹنگی، داڑھی ننگی سی بہت نوابیاں دی۔ لاگے اوس دے بیٹھی سی اک ہور ٹولی، اوہ سی محفل شراب کبابیاں دی۔ لاگے اوس دے بیٹھی اک ہور ٹولی، اوہ سی محفل شراب کبابیاں دی۔ مسلمان اخوان دے اوہ سارے، وجہ کی سی فیر خرابیاں دی؟ وکھو وکھ سی ٹولیاں ہور اوتھے، اک ٹولی حساب کتابیاں دی۔ وکھو وکھ سی ٹولیاں ہور اوتھے، اک ٹولی حساب کتابیاں دی۔ اوہ کھمب جھاڑ کے جان تالاب وچوں، چنگی زندگی خان مرغابیاں دی۔ کھمب جھاڑ کے جان تالاب وچوں، چنگی زندگی خان مرغابیاں دی۔ اکثر مینوں کمنٹ چ لوکی نمبر پچھدے نیں، اپنا رابطہ نمبر دسو، تے میرا رابطہ نمبر ہے 0345 6650695۔ اگر کسے نوں میری ویڈیو دا کوئی نہ ملدی ہووے تے مینوں ایس نمبر تے رابطہ کر کے پچھ لیا کرو۔ السلام علیکم۔